جدا وارث آپ علی ہووے جدا وارث آپ علی ہووے جدا نانا لاڈ اٹھاوے جدا نانا لاڈ اٹھاوے تے اس نو حسین آدیا اس نو حسین آدیا وہ لاڈ دیاں کنیاں گلاں تانوں دساں میرے محبوب نے کیویں لاڈ سنیا نال کیتے ایک دفعہ سنے نبی علیہ السلام نے اپنے پہلوؤں دے اندر دونوں شہزادیاں نو چھپایا ہویا ہے آپ انہاں دے اوتے کملی جڑی مزمل والی چادر ہے اے اوتے پائی ہوئی ہے بارش دے قطرات پے رہے ہیں سنے محبوب انہاں نو چھپائی جا رہے ہیں اگے ایک صحابی دی ملاقات ہوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تسی کی چھپائے ہوئے میرے محبوب فرماندے اے حسن تے اے حسین یا رسول اللہ چھپائے ہوئے کیوں فرمایا ہے شفقت بدری میرا دل نہیں کردا میرا دل برداشت نہیں کردا کہ او جڑے بارش دے قطرے انہاں حسن اور حسین تے پہنچے نا انہاں نو تکلیف ہوے اے بھیج جاویں گلے ہو جاویں میں محمد کولو اتنی تکلیف بھی برداشت نہیں سبحان اللہ اور سونا سونا حسین کون ہے سو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے ایک دفعہ اسی دیکھے آئے حسن تے حسین سنے نبی علیہ السلام سجدے دی حالت دے اندر آپ دی پشت مبارک تے کدی حسین آ جاوے کدی حضرت حسن آ جاوے جدو حسن تے حسین اتے آن اللہ دے نبی سجدہ لمبا کر دیں ہاں یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اے سجدہ لمبا کیوں ہو رہے ہیں یا رسول اللہ کی وجہ ہے اللہ دے نبی علیہ السلام فرمان دے میرے کو یہ برداشت نہیں ہوتا کہ حسین نو اتنی تھوڑی دے بھی تکلیف پہنچی آپ سے بیٹھے ہیں سجدے تو اگر بچہ حضور اگر سجدے مبارک تو آپ سارا چوک بھی لیں دے تے بچے تھی کنی ایک ساٹھ لگنی کنی ایک تکلیف ہوگی کوئی تو آسمان تو یا کوئی چھت تو نہیں ڈھانا لیکن انی تکلیف بھی انی تکلیف بھی برداشت نہیں انی تکلیف بھی برداشت نہیں اچھا ایک اور مقام آیا ہے سونے نبی علیہ السلام عبادت کر دیں اللہ کے نبی علیہ السلام نو اللہ کریم فرماندہ محبوب اتھے عبادت گھٹا توجہ کریں ایک مقام تے اللہ کریم فرماندہ عبادت گھٹا جدو امت دی واری آئی امت واسطے ہاتھ چک رہے ہیں کھڑے ہوئے نے رب دی عبادت کر رہے ہیں آپ دے پیر مبارک تے آپ دے سوزش پہ گئی ہے اللہ کریم فرماتا محبوب عبادت گھٹا قرآن نازل ہویا فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا محبوب عبادت گھٹا امت دی باری آوے حضور میں تکلیف پہنچے اللہ دی رحمت برداشت نہ کرے اللہ کے محبوب اتھے عبادت گھٹا پر جدوں سونے محبوب دی پشت مبارک تے حسین آوے اللہ خدا محبوب عبادت ودھا بڑھا کیوں اللہ کریم فرماتا ہے اتھے بھی میری عبادت اتھے بھی میری عبادت میری مرضی کسے واسطے گھٹاواں کسے واسطے ودھاواں کیوں اس واسطے کہ عبادت میری مصطفیٰ میرا پتہ چلے جدوں حسین نبی دے پشت مبارک تے آندے اللہ اپنی عبادت کا قانون بھی تبدیل کر دیندے تاکہ حسین نو تکلیف نہ ہوئے ایمان والوں توجہ کرنا اے میرا حسین جس دی عظمت تواڈے سمجھ دے اندر آ گئی ہے آؤ نہ 10 محرم الحرام تھوڑا جی نقشہ کربو بلا والا اے میرا پیر حسین جس دی شان ہے جس دا مقام ہے جس دی عزت ہے کدی سونا نانا حسین جو کدی سونا نانا محمد حسن و حسین نو چوم دے پیار کر دے آخر کار میرے دوستو بزرگو امام علی مقام سیدنا حسین ابن علی جدوں یزید تخت آئے خلافت آئے اس نے جناب مختلف علاقے دے اندر خطوط بھیجے نا کاسٹ بھیجے نا تاکہ اتھو دے لوگ میری بیعت کریں مینوں اپنا امیر تے بادشاہ
تنخواہ تسلیم کرے جدو مدینہ دے گورنر کو خط پہنچی ہے امام علی مقام سیدنا حسین ابن علی نو بلایا گیا ہے کہ تسی یزید دی بیعت کرو. سنا امام فرماندا ہے یزید دی اسی بیعت نہیں کر سکتے چونکہ اس ویلے اس وقت دے اندر اگر کوئی فضیلت والا کوئی شان والا کوئی مقام والی کوئی شخصیت آ تو اس سنا حسین. آپ فرماندے نے اس فاسق فاجر دی ہاتھ پہ میں سید میں ہاتھ اس دی ہاتھ دے اندر نہیں دے سکتا. آخرکار امام علی مقام نے وہ مناظر دیکھے آپ نے معلوم کیتا ہے مینوں مجبور کیتا جائے گا. آخر آپ مدینہ تو جدا ہو رہے ہیں مدینہ تو ودا ہو رہے ہیں سیدنا محبوب دے روزے شریف دے سامنے آ کے آخری لمحات ہیں سنے محبوب دے روزے نو الوداع کر کے کہندے شاہ عرض کیتی نانا جی ہے مکے ول تیاری اسلام تے آنچ نہ آون دیسا ہے سادات دی ذمہ واری. شاہ اسلام دا بن انجو بنیا پئی ویکھ سی خلقت ساری اسلام دا بن ان بدا راسی رسم حسین دی جاری. اپنی اکھیاں وال خطاب کر دے میرا پیر امام حسین آگرے اوے اکھیاں ویکھ لو رج رج کے تسی سفر چ سکھ دیاں راسو. سونے محبوب اس ویلے کی منظر ہوئے گا جس مدینہ دے اندر امام کھیل گئے جس مدینہ منورہ دے اندر آپ دی پیدائش ہوئی جس مدینہ منورہ دے اندر آپ دا جمنا تے وڈیرا پن ہونا تے حسین نانے دے نال کھیل گئے اج وہ مدینہ چھوڑ کے جا رہے تے خطاب کر کے کہندے رہو اکھیاں رج رج ویکھ لو تسے سفر چ سکھ دیاں راسو جس شوق دے نال تکے سو انہیں رب تو رتبے پاسو. قانو قدر معلوم سی اس ویلے جدا چھوڑ مدینہ جاسو تقدیر خدا دی غالب ہے ہر تے پت آسو.